اللہ اللہ میرے نبی دے دیوانو توجہ فرماؤ. خالق کائنات ارض السماء رسول اللہ نے قرآن میں ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اے نبی دی اہل بیت اسی انہاں نہ پسندہ چیزاں تو اسی تھانو جناب اعلیٰ پاک کر چھڑے آئے جنہ جناب اعلیٰ جس طرح جناب پاک کرن دا حق ہوندہ ہے. مصطفیٰ کریم دے غلام ہو اللہ کہندہ ہے اسی نبی دی آل نو اس طرح پاک کیتا ہے جس طرح پاک کرن دا حق ہوندہ ہے. اتھے میں گل کرنا چاہنا محمد عربی دے غلام ہو امام علی مقام امام حسین کریمین نے اپنے نانے دے دین وسط مکہ تے مدینہ چھوڑیا. اپنے نانے دے دین وسط جناب اعلیٰ آپ سارا کچھ قربان کروان واسطے تیار ہو گئے نے. میں اکثر کہنا ہونا جدو جناب یزید ظالم نے اسلام تے کاری ضربہ لانیاں شروع کی دیا نے اسلام نو مٹان واسطے سازشاں شروع کی دیا نے. امام علی مقام نو جناب اعلیٰ خط لکھے آئے اے امام میری بیعت کر لے میری بیعت کر لے. اج لوگ کہنے نے مولانا صاحب دین نال جناب اعلیٰ سیاست نو کی تشبیہ دین دے ہو. مولانا صاحب دین تے سیاست کی تعلق ہے. آ میں تن دساں اگر کسے غیرت مند مولوی نے تینو اگر جناب اعلیٰ امام علی مقام امام حسین کریمین دا سچا میشن نہیں دسیا اگر خالصتاً تندین مصطفیٰ امام علی مقام دا جناب اعلیٰ مکہ تے مدینہ چھوڑ کے جان دا مقصد نہیں دسیا. آج تن مولوی عمران دسنا چاہتا ہے او مولوی تن کدی بھی نہیں دسے گا جس کو جناب اعلیٰ جس نو کدی بلے والے کل خیرات آن دی ہوئے کدی شیر والے کل خیرات آن دی ہوئے کدی تیر والے بندماش کل خیرات آن دی ہوئے اے وہی دسے گا جس نو آمنہ دلال کل اچھی بولا. یزید نے خط لکھے آئے میں موضوع میں لے آئے کہ جناب کربلا سے واپسی میں گل ہوئی کرنی سرے میں تنجن کربلا دے چند منٹا دندر کربلا لے کے جانا چاہنا ہوا. سن اے محمد عربی دے غلام ہو اپنے آپ نو عاشق رسول اکھنا اپنے آپ نو دین مصطفیٰ دین متین دا پہرےدار اکھنا. ادھر ملک پاکستان دے اندر حضور دی عزت دے حملے ہو رہے ہوں سرکار دی ناموس دے حملے ہو رہے ہوں. تو آنکھیں میں حسینی تو آنکھیں میں جناب اعلیٰ حسینیاں تے دین مصطفیٰ تے پیرا دین والا ان گلہ نہیں ہونیاں ان حسینی نہیں کر دے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے علماء آؤ حسینی ہوندہ ہے جڑا سارا کچھ قربان کروا کے دین مصطفیٰ تے پیرا دے کے اپنا 6 مہینے دلال بھی قربان کروا دے اپنا 18 سال دا پتر بھی قربان کروا دے. لیکن یزید یا اکھا چاک پا کے یزید یا 18,000 فوج دیاں اکھا چاک پا کے آنکھیں یاد رکھیں اے یزیدی کتو میں اپنے نانے دے کنیا تے بے کے مدینے دیاں گلیاں پھر دا رہا ہوں. میری خاطر میرے نانے نے نماز دے اندر میرے نانے نے سجدے لمبے کیتے نے. آج جناب اعلیٰ 71 تسبیحاں میرے نانے نے میری خاطر پڑھیاں نے. آج کربلا دے میدان دے اندر جدو جناب علی یزید نے خط بھیجے آئے میرے امام نے خط پڑھے آئے. خط پڑھن تو بعد امام نے خط دے ٹوٹے ٹوٹے کر کے یزید دے کاسے دے ہاتھ دے رکھے جا کے یزیدی کتے یزید نو دے دے تو اس نو کہہ دے حسین کہندہ ہے میں اپنے نانے دے دین تے پیرا دین واسطے آ رہا ہوا تو میرا انتظار کر. اتنی دیر دے اندر جدو امام واپس آئے نے حضرت امام علی مقام واپس آئے نے اپنی بہن دے کول جدو پہنچے نے حضرت زینب سلام اللہ علیہ آپ نے بھائی دے چہرے والوے کھیا امام علی مقام دے چہرے تے پسینہ آیا ہے. ان قربانی تھی ان تے بڑی وڈی دینی پینی ہے. ان جناب علی نانے دا کھادا ہے تے نانے دے دین لے میں اتنی عزتاں دیتیاں میں نانے دے دین لے ممبر بھی دیتا میں نانے دے دین نے مسلح بھی دیتا. آج مولوی نو دین دے راستے مسلح ہی ملے تے مولوی دین تے پیرا نہ دے سکے. آج مولانا نو ممبر بھی ملے تے پیر نو استانہ بھی ملے تے پیر دین تے پیرا نہ دے سکے. میں کہنا ہوں قتل پیر نہیں ہو سکتا قتل مولوی نہیں ہو سکتا مولوی تے پیر ہوئے گا جڑا حسین کریمین دی طرح جس طرح میرے امام نے
مکہ تے مدینہ چھوڑ کے آپ کربلا دے میدان دے اندر تشریف لے کے گئے نے حضرت زینب سلام اللہ علیہ آپ کہنی نے بھائی جان تسی پریشان لگ رہے ہو نہیں بہنے پریشانی دی کوئی جناب آلہ کوئی پریشانی کوئی نہیں نانے دے دین تے قربانیاں دتیاں نے اس تو وڈی قربانی دینی پہ گئی ہیں لیکن دیواں گے تے بہن زینب کہنی نے بھائی جان ذرا کھل کے میرے نال گل کرو تسی کی کہنا چاہندے ہو حضرت امام علی مقام امام حسین کریمین کہندے نے بہنے نانے دے دین نو خون دی ضرورت پہ گئی ہے تے نانے دے دین تے خون لگے گا تے بہن کہندی بھائی جان پریشان نہ ہو عرفات دے میدان دے اندر چلے جاؤ جا کے اعلان کرو میرے نانا دا کلمہ پڑھنے والو اے میرے نانے دے دین دے پہرے دارو میرے نانے دے دین تے مشکل وقت آ گیا ہے میں نانے دے سینے تے بہ کے پلے آواں دین میرے نانے دے مدینے وچ رہ کے پلے آئے اج دین نو بچاون واسطے خون دی ضرورت پہ گئی ہے اے میرے بھائی اے میرے ویر جا کے اعلان کرو بڑے بڑے رسول اللہ دے غلام دین تے پہرا دین واسطے خون دیاں بوتلاں پیش کر دیواں گے تے میرے امام نے اپنی بہن تے جناب دوپٹے دا پلو پکڑیا بہنے ہر مریض نو ہر بندے دا خون نہیں لگدا ہر مریض نو خون ایویں نہیں لگدا پہلے گروپ نمبر ملانا پیندا ہے تے نانے دے دین نو گروپ ہر بندے دا خون نہیں لگے گا تے بہن زینب کہندی بھائی جان ذرا کھل کے میرے نال گل کرو تسی کی کہنا چاہندے ہو تے میرے امام نے آکھا بہنے نانے دے دین نو یا تیرا خون لگے گا یا حسین دا خون لگے گا حضرت زینب سلام اللہ علیہ بھائی جان دسو نا کہنا کی چاہندے ہو کھل کے گل کرو میرے امام نے آکھیا اے بہنے یا تیرے بچے قربان ہونگے یا میرے بچے قربان ہونگے اتنی گل جدو کیتی تھی حضرت زینب کہنیاں نے بھائی جان سارا کچھ بچ نہیں سکدا میرے امام کہندے نے بہنے بچ سکدے علی اصغر بچ جائے گا علی اکبر بچ جائے گا آنٹ محمد بچ جاون گے عباس بچ جاون گے یہ سارے بچ جاون گے لیکن نانے دا دین یتیم ہو جائے گا اتنی گل کیتی تے حضرت زینب کہنی نے بھائی جان جس علی دا خون تھاڑیاں رگا دے اندر ہے اسے علی دا خون میریاں رگا دے اندر ہے جس ماں فاطمہ دا تسی دودھ پیتا ہے اس ماں فاطمہ دا دودھ میں بھی پیتا ہے جس نانے دے کنیاں تے بہ کے تسی مدینے دیاں گلیاں تے جناب سیراں کر دے رہے ہو میں بھی اس نانے دی گودی چ بیٹھی رہی ہاں میں علی اصغر گوا دیواں گی میں علی اکبر قربان کر دیواں گی میں آنٹ محمد قربان کر دیواں گی لیکن اپنے نانے دے دین دی پہرے داری تو پیچھے نہیں ہٹاں گی پھر میرے امام نے آکھا تیاری کرو مختصر میرے کریم آقا دے غلام ہو میرے امام چل دے اپنے جناب نانے دے روزے تے گئے اس طرح بازو پھیلا کے اے نانے محمد تھوڑا نواسا چلے آئے کربلا دے میدان دے اندر سارا کچھ قربان کرنے واسطے اے میرے نانے محمد ہو میرے واسطے دعا کریا جے جدو میں علی اصغر دے لاشے اٹھاواں تے رب میں ہمت تے طاقت دے وے جدو میں علی اکبر دے لاشے اٹھاواں رب میں ہمت تے طاقت دے وے جدو آنٹ محمد دے لاشے اٹھاواں رب میں طاقت دے وے مختصر کرنا چاہنا ماں دی قبر تے آئے تے ماں نو آخری سلام کیتا بھائی حسن دی قبر تے آئے آخری سلام کیتا امام جناب 8 ذی الحج نو جناب امام علی مقام امام حسین کریمین نے جناب اعلیٰ حج دا احرام اتارے آئے اج مولانا صاحب حضور دی عزت پاکستان دے اندر حملہ ہو جائے کسی بلائیے کہ آؤ جناب جہاز چوک دے اندر حضور دی عزت پیرا دینا ہے آکھے گا مولانا صاحب آج میں آپ کے ساتھ چل تو پہتا لیکن مجبوری ہے کہ میری کلاس کا ٹائم ہے علامہ صاحب میری مجبوری ہے کہ جناب ہفتہ توار پیر دا دن دم جار دا دن نے میں دم کردہ ہوا فلاں جاگ جناب دن میں تقریر تے جانا ہوا میں مریدن ٹائم دیتا ہے فلاں جناب سال بعد میں حج عمرے تے حج تے جانا میں آکھا ذرا غور کر ادھر میرے امام علی مقام امام حسین کریمین نے 8 ذی الحج نو جناب حج دا احرام اتاریا حج نو عمرے بدل کے آپ نے جناب پوری دنیا دے مسلمانوں نو پیغام دیتا ہے اے میرے نانے دے دین دے پہرے دارو حج دی قضا ہو سکتی ہے اسلام دے دین دے پہرے داری دی قضا کدی بھی نہیں ہو سکتی
اسلام دی پہرےداری کدی بھی قضا نہیں ہو سکتی، اج دی قضا ہو سکتی ہے۔ میرے کریم آقا دے غلام مختصر میرے امامی علی مقام کربلا دے میدان دے اندر پہنچے، آپ نے مٹی اٹھائی، آپ نے مٹی دی خوشبو لئی، آپ کے خیمے لا دیو۔ بس مختصر کرنا چاہنا، امام نے جناب اعلی رات جناب 2 نو پہنچے، 7 نو پانی بند ہویا، آپ جناب 10ویں دا صبح دن نے 9ویں دی رات جناب یہ تو یزیدی فوجاں اگے ودن لگیاں، میرے امام کہنے نے اے یزیدیو اج رات دی مہلت دے دو، اسی اج قرآن رج کے پڑھنا چاہنے ہاں، اج اپنے نانے مصطفیٰ تے درود پڑھنا چاہنے ہاں، اج رات دی مہلت دے دو۔ اور میرے امام اپنے خیمے دے اندر بیٹھ کے قرآن پہ پڑھ دینے، اچھی اچھی قرآن دی تلاوت کر دینے۔ حضرت زینب سلام اللہ علیہا اپنے دوپٹے دے پلو دے نال اپنے بھائی نو پکھا پئیاں جھلنا، پکھا جھل کے دیکھن بھائی جان میں تھوڑا قرآن مکے دے اندر بھی سنے آئے، میں تیرا قرآن مدینے دے اندر بھی سنے آئے، نانے دی گودی بھی قرآن سنے آئے، آج تک تو سا ان کرت نہیں کیتی جنہیں اج پہ کرت کر دیو۔ تے میرے امام نے اپنے بہن دا ہاتھ پکڑ کے آکھیا بہنیں یاد رکھی ایتا جناب اعلیٰ تو مکے دے اندر قرآن سنیا، تو میرا قرآن مدینے دے اندر سنیا، تو نانے دے ممبر تے قرآن سنیا، نانے دے مسلح تے قرآن سنیا، اصل کرتا میں کل کربلا دے میدان دے اندر میرا دھڑ جناب کرم ریت تے پہ ہوئے گا، سر میرا نیزے دی نوک تے ہوئے گا، ادھر تو ویکھیں گی حسین قرآن کیویں پڑھدا ہے، ادھر تو ویکھیں گی حسین قرآن نال کیویں وفا کردا ہے۔ بس مصطفیٰ کریم دے غلامو میرے تو پہلے بھی تقریراں ہو چکی ہیں تے بعد بھی ہون گیاں، بس ایک میشن تے مقصد لے کے جانا جے کہ جناب امام دی قربانی نو صرف عام نہ سمجھا جے، میرے امام نے اسلام تے قربانی کس طرح دیتی ہے۔ آؤ اسی تا جناب اپنی جاناں بچائیاں، اسی تا جناب اعلیٰ اپنے آپ نو بچایا، پیسہ بچایا، لیکن امام علی مقام امام حسین کریمین نے سارا کچھ قربان کیتا ہے۔ ادھر جناب اعلیٰ جدو صفحہ صدیوں ہو رہی ہیں سن تا جناب ہور دی بیٹی جلدی جلدی امام علی مقام دی بہن زینب دے خیمے دے اندر آئیاں، جدو گئیاں تے حضرت زینب نے جناب ہور دی بیٹی نے ملیاں تے پیار دیتا ہے، تے جدو جناب تھیلے وچ ویکھیا روٹی کوئی نہیں، کھجورا کوئی نہیں، پانی مشکیزے دے اندر کوئی نہیں، حضرت زینب سلام اللہ علیہ اپنے کنہ دیاں والیاں اتاریاں، کانٹیاں اتار کے اور دی بیٹی دے ہاتھ تے رکھیاں کہ تو آج مسافراں اسی کربلا دے اندر جدو تم مدینے آویں گی اسی تین راضی کر کے بھیجاں گی، اور اسا تے ناراض نہ ہوویں۔ اج یزیدیاں نے اساڈا پانی بھی بند کیتا ہویا ہے، اتنی گل کیتی تے ہور دی بیٹی جو خیمے چ نکل کے اپنے خیمے ول جا رہی ہے، ادھر صفا جناب صدیاں ہو رہی ہیں، ادھر جناب اعلیٰ یزیدی 18,000 دی فوج امام تے حملہ کرنے واسطے تیار نے، ادھر میرے امام علی مقام اپنے نانے دے دین تے قربانی دین واسطے تیار نے، سارا کچھ قربان کرنے واسطے تیار نے۔ ادھر جناب جدو ہور نے ویکھیا دوڑ لا کے اپنی بیٹی والا ہے تے اپنی بیٹی نے کہندے نے میری بیٹی تو ادھر انہاں دے خیمے چ گئی ہیں تے بہن اپنے جناب اعلیٰ بیٹی نے جناب ہور نو آکھیا بابا انج دیاں گلاں نہ کر، میں جناب زینب دے خیمے دے اندر گئیاں تھیلے وچ روٹی بھی کوئی نہیں، کھجوراں بھی کوئی نہیں، پانی پیون واسطے کوئی نہیں، آپ پیاسے تے بکھے نے، لیکن کنہ دیاں والیاں اتار کے اے ویکھنا میرے ہتھاں تے رکھ دتیاں نے، او تے اتنا سخی گھرانہ ہے، او تے اتنا لجپال گھرانہ ہے، او اتنا لجپال ہے، اسی دشمنات تے پھر بھی او دشمنان کس طرح پیار کر دینے۔ بس جناب اور نے گل سنی، یزید نو ٹھوکر مار کے امام دے سامنے آ کے ہاتھ جوڑے تے حضرت ہور کہندے نے اے حسین جتنیاں پہلیاں غلطی ہوئیاں نے معاف کر دے، ان میں جینا بھی حسینی بن کے وے تے مرنا بھی حسینی بن کے اچھی بولو میرے امامی علی مقام امام حسین کریمین آپ تے جناب چھوٹے شہزادے دی قربانی، اور جناب جدو سارے قربانی واری واری دے رہے نے حضرت زینب نے بلایا بھائی جان گل سنو، جی بہنے کی کہنی ہو؟ میرے امام نے جدو جناب اعلیٰ ایک گل سنی تے زینب کہنی ہے جاؤ علی اصغر نو لے کے جاؤ، یزیدی ایک کتے کل نہ کھان، ساڈے کول حسین پانی منگدا اسی علی اصغر واسطے پانی دے دینا سی،
حسین ساڈے کول پانی منگدا اسی علی اصغر واسطے پانی دے دینا سی جاؤ اطمینان حجت واسطے چلے جاؤ اتنی گل جدو جناب اعلی میرے امام نے سنی تے امام نے اپنے بہن نو جواب کی دیتا ہے بہنے تینوں پتہ ہے نا جس سکول دے اندر حسین پڑھدا رہا ہے اتھے منگن دا سبق کوئی نہیں دیتا گیا اتھے تا ونڈن دا سبق دیتا گیا ہے بہنے آج جناب کربلا دے اندر من یزیدیاں دا سوال ہی نہ بڑا آج من کربلا دے اندر انہا یزیدی کتیاں دا سوال ہی نہ بڑا بہن کہندی نہیں بھائی جان جاؤ نا علی اصغر نو لے کے جاؤ ان میرے امام نے اپنے پتر نو چادر لپیٹی آئے آپ چل پہنے کربلا دے جناب نے یزیدی کتیاں والے تو آپ چلنے نے ان جناب اعلیٰ سامنے جا رہے نے یزیدی ایک دوسرے مخاطب ہو کے کہندے نے او ویکھو حسین ڈر گیا ہے او ویکھو حسین ڈر گیا ہے حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے حسین معافی منگن واسطے آ رہا ہے میرا امام چلدا چلدا جدو یزیدیاں دے سامنے پہنچے تے میرے امام نے آکھیا ہوئے ابن سعد یاد رکھی اے میرا دودھ پیندا بچہ ہے اے گھوڑے تے سوار نہیں ہو سکدا اے تا جنگ دے نا تو ہی واقف کوئی نہیں اے تا تیر نہیں چلا سکدا اے تلوار نہیں چلا سکدا جڑا آج میرے پتر نو ایک گھٹ پانی دا دے گا جڑا میرا پتنا دے پتر نو ایک گھٹ پانی دا دے گا قیامت دن اپنے نانے کل کو سرد جام لے کے دیاں گا